علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی بھی زبان خاموش نہ رہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام پہ محبت اور پیار کے ساتھ درود و سلام پڑھ لیجئے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلی آلک و صحابک یا سیدی یا نبی اللہ۔ نہایت ہی واجب الاحترام معزز سامعین حضرات، اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد اور مختصر جی حاضری، یہ بڑی خوش بختی ہے کہ آستانہ عالیہ حضور خطیب علیہ السلام اور اس اسٹیج تے کھلو کے کچھ بیان کرنا میرے ناچیز واسطے یہ بڑی وڈی سعادت ہے، ورنہ میں اس قابل نہیں کہ خطیب علیہ السلام دے جوڑیاں دا صدقہ ہے کہ حاضری پیش کر لگا۔ بڑی توجہ دے نال سماعت کرنا ہے، کیونکہ جانا سب نے میں اتھے کسے نہیں رہ جانا۔ تاجدار حافظ آباد پیر سید شبیر حسین شاہ صاحب رحمت اللہ تعالیٰ آپ فرماندے ہوندے سن کہ نبی دے غلاموں موت تو پریشان نہ ہویا کرو، او موت جم جم آوے جدے آیا میرے آقا دی زیارت ہو جانی۔ او موت جم جم آوے جدے آیا میرے آقا دی زیارت ہونی ہے۔ تے جدو قبر دے وچ بندے جانا ہے تے ودھا دا چہرہ نہیں یار، میں 5-7 منٹ واسطے حاضرہ تے ذرا ذوق نال بول سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام دے چہرے مبارک دی زیارت ہونی ہے، تائیوں تے تاجدار حافظ آباد خطیب علیہ السلام فرماتے سن کہ او موت جم جم آوے جدے آیا میرے آقا دی زیارت ہو جانی تے نالے عاشق دی تے عید ہو جاندی ہے جدو سونے دی دید ہو جائے۔ عاشق دی عید ہو جاندی ہے تے ساری زندگی تاجدار حافظ آباد حضور خطیب علیہ السلام نے میرے نبی دے غلامانو ایک کوئی ذکر سنایا ہے، حضور دا فرمان سنایا ہے، نبی دیا حسن و جمال دے تذکرے، حضور دے خصائص فضائل معجزات کمالات بیان ہوندے نے پہ مسلمانہ ذرا توجہ کری۔ تو جدو قبر دے وچ میرے آقا دی زیارت ہونی ہے، ودھا دا چہرہ ویکھنا ہے، واللیل دیا زلفاں مازاگ دا کاجل آمین دے کنڈل، تے پھر ایک ہوئی خطیب علیہ السلام نے سانو درس دیتا ہے۔ آپ بھی ساری زندگی ایک ہوئی فرماؤں دے رہنے ملاقات حبیب ساڈی او عید ہو گئی، ملاقات حبیب ساڈی او عید ہو گئی، ملاقات حبیب ساڈی او عید ہو گئی، ساڈا حج اکبری تیری او دید ہو گئی، ساڈا حج اکبری تیری